اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ جناب عزت ماں وزیر اعظم پاکستان، جناب وزراء کرام، اراکین قومی و صوبائی اسمبلی، پاکستان تحریک انصاف کے کارکنوں، اہلیان میاں والے، السلام علیکم۔ میں ساریاں تو پہلے جڑے دوست تساں تشریف کینا ہے تواڈے جذبے کو سلام کریندا ہوں۔ میں آج میاں والی جڑا وزیر اعظم پاکستان دا گھر ہے اور اے میڈا بھی گھر ہے، میں کوئی تاں کہ انتہائی خوشی تھی پئی ہے۔ میاں والی پاکستان تحریک انصاف دا قلعہ ہے اور انشاءاللہ ایک قلعہ برقرار راسی جرا اعتماد تساں کیتے پاکستان تحریک انصاف دی حکومت دے ہوتے ہیں، انشاءاللہ اساں تواڈے اعتماد دے ہوتے پورا اترسوں اور جرے اساں اپنے گول مقرر کیتے ہیں این صوبے دی ترقی واسطے انشاءاللہ ای ترقی دا سفر جاری راسی۔ خصوصی طور تے جڑے پسماندہ علاقے جتھاں ترقی نہ کیتی گئی 73 سال تو جڑے علاقے پنجاب پاکستان محروم رہ گئے، انشاءاللہ انہاں دے پاسے ترقی دا رخ موڑ دیتا گیا اور پہلی دفعہ پنجاب دے بجٹ دے وچ ڈسٹرکٹ ڈیولپمنٹ پیکج متعارف کرایا گیا جڑا 360 ارب روپے دا ہے، جن دے نال پورے پنجاب دے وچ یکساں ترقی اور تمام جڑے محروم اور جڑے بیکورڈ ایریا ہیں انہاں دی ترقی واسطے خصوصی فنڈ رکھے گئے اور این ترقی تو انشاءاللہ پنجاب دا کوئی شہر بھی محروم نہ راسی، چاہے وہ تھل ہوئے، چاہے کوئی سلیمان ہوئے، چاہے چولستان ہوئے۔ انشاءاللہ یہ پنجاب دی ترقی سکوں عزیز ہے، انشاءاللہ اندے ہوتے ہیں دین رات کم کیتا ویسی جڑا وزیر اعظم پاکستان دا وی نے اندے ہوتے عمل کی سی۔ تو کو معلوم ہو سی کہ حکومت نویں لوکل گورنمنٹ سسٹم کی دی آنے تو انشاءاللہ پہنچ چند جلد انشاءاللہ اندے ہوتے عمل درآمد تھی سی جن دے وچ تواڈے اپنے نمائندے با اختیار ہو سن اور پہلی دفعہ ہو سی پاکستان دے وچ کہ براہ راست تواڈے ووٹ نال تواڈا نمائندہ منتخب تھی سی اور ان تو بعد صحت واسطے صحت کارڈ دا لانچ کیتا ویندا پے بہت جلدی انشاءاللہ اندے سمراٹ تواڈے تک پہنچ سن اور اندے وچ پورے پنجاب دی آبادی کو کور کیتا ویندا پے اور حکومت پنجاب نے 1 لاکھ نوکریاں دا بھی اعلان کیتے جنہاں دی منظوری تھی گئی ہے، انشاءاللہ اندے ہوتے عمل درآمد تھی سی تو دیکھ سو اور پہلی دفعہ اور پاکستان دی تاریخ وچ حکومت پنجاب نے جڑے اپنے ڈیولپمنٹ بجٹ دیتے 560 ارب روپے دا ان کو ودھا کے 645 ارب روپیہ کر دیتا گیا۔ اگر پی ایس ڈی پی جڑا فیڈرل گورنمنٹ دا شیئر ہے شامل کیتا ونجے تو ساڈا بجٹ 740 ارب تک پہنچ دے جو کہ پاکستان دے وچ ایک تاریخ ہے۔ اور میں یاد ہاں کہ جڑے پچھلے حکومتاں نے کام کیتن اگر ساڈا انہاں دا 3 سالاں نال موازنہ کیتا ونجے وی تو پورا نہ تھی سکسن۔ اگر 7 یونیورسٹیاں 5 سال وچ بنن تے اساں 3 سال وچ 21 یونیورسٹیاں بنندے پے۔ اگر 3 سال وچ 1500 سکول اپ گریڈ تھن اساں انشاءاللہ اپنے ٹینیور تک 27000 سکول اپ گریڈ کرے سوں۔ اگر 114 ریکارڈ سینٹر ہن پنجاب دے وچ اساں ہی سال انشاءاللہ 6000 بنے دے پیوں۔ اگر 3 اکنامک زون ہیں اساں 13 اکنامک زون بنا چکے ہیں۔ پنجاب دے وچ 12 سیمنٹ فیکٹریاں ہیں، اج الحمدللہ اج دے دن تک 16 سیمنٹ فیکٹریاں دی منظوری دتی بن چکی ہے اور جن دے وچ 3 میاں والی ضلع دے وچ اس کے بعد اج جڑے ڈیولپمنٹ پیکج دا افتتاح ہے اور کچھ جڑے منصوبے ہیں جنہاں دی گراؤنڈ بریکنگ کیتی گئی ہے جڑے اربے دے وچ انہیں دے ہوتے ہیں جڑا پیکج 1 ہے وہ مکمل تھی چکیا اور پیکج 2 جڑا ہے اندے ہوتے انشاءاللہ آج تو کام سٹارٹ تھی ویسی۔ میں اندے واسطے 844 سکیماں جن دے وچ شامل ہیں، میں اتھوں دے اراکین اسمبلی کو اور تواڈے اہلیان میاں والی سارے کو مبارکباد پیش کرنا۔ جن دے وچ چند منصوبے جنہاں دا میں ذکر کراں
جیسے شکر درہ کالا باغ روڈ بھی تعمیر تھیندا پئے میاں والی مظفر گڑھ بلکسر روڈ جڑا علاقے دا نہیں بلکہ 5 ضلع دا مطالبہ آئی اندہ بھی آج اندی افتتاح کی گئی گراؤنڈ بریکنگ کی گئی ہے ان تو علاوہ میاں والی سرگودا روڈ میاں والی ہاسپٹل دی اپگریڈیشن مدر اینڈ چائلڈ اور بے بہت سارے منصوبے جہدے وچ واٹر سپلائی سکول ایجوکیشن ہیلتھ مختلف سیکٹر شامل ہیں جنہاں دا افتتاح آج کیتا گیا اور کچھ دی گراؤنڈ بریکنگ کی گئی ہے انشاءاللہ جڑی خواب وزیر اعظم صاحب نے ڈٹھن اے انشاءاللہ انہیں دا خواب پورا تھی سی اور نیک نیتی دے نال ان صوبے دی خدمت کرے سوں اور انشاءاللہ اے ترقی دا سفر جناب وزیر اعظم دی سربراہی دے وچ اور توڑے دعائیں دے نال انشاءاللہ مکمل تھی سی این الفاظ دے نال میں توڑے کلو اجازت گھندا اللہ تعالیٰ توڑا حامی و ناصر ہوئے پاکستان زندہ باد